ایک لاکھ مختصر 1,24,000 نبیاں دے در تے جاؤ گے. جانا ہے، میں بھی جانا ہے، مولانا عبدالحکیم صدر پوری نے بھی جانا ہے، علماء نے بھی جانا ہے، سب نے جانا ہے. پر سب نے کہنا نہیں اگے جاؤ، نہیں اگے جاؤ. جدو میرے محبوب دے کول پہنچو گے، آئے ہائے سبحان اللہ تے دے دے ذرا. کملی والے اساڑی سفارش کر دے، اللہ حساب و کتاب شروع کر دے. میرا محبوب اس کام نو اپنے ذمہ لے گا اور اللہ دے دروازے تے سفارش کرے گا. یا اللہ میں تیرے دروازے تو اپیل کرداں، درخواست کرداں کہ اے کائنات دا حساب و کتاب شروع کر دیتا جائے. میرا محبوب سجدے دے اندر گر جائے گا. اکاڑے والیا ایک کتنا لمبا سجدہ، کم از کم 10 سال دے برابر دا سجدہ. میرا محبوب کالی کبلی والا، زہا دے مکھڑے والا، مزمل دی چادر والا، مدثر دے کمبل والا، ختم نبوت دے تاج والا، سارا سجدے دے اندر رکھ دے گا. آواز آئے گی ارفع راسک یا محمد، اچھی آواز نال صلی اللہ علیہ وسلم. سونیا سار چوک، سونیا اچھی آواز نال ذرا سبحان اللہ تے دے دے. حالے بھی نہیں اور اچھی آواز نہیں. تیانو 12 ربیع الاول دے نا ٹوٹے دے چول کھڑانے چاہی دے، پھر تسی سبحان اللہ کہو گے میرا خیال کے اندر. ہاں ہاں اللہ تعالیٰ تیانو ہدایت نصیب فرمائے. سونے سر چوک سال علماء دی توجہ بھی میں چاہواں گا. صدر پوری صاحب سال سونے مانگ تیرا کم منگنا ہے تے میرا کم عطا کرنا ہے. تو تا مانگ، آئے ہائے میں قربان جاواں. سونا مانگ دا جائے گا، رب دندہ جائے گا. مانگنے والا کون؟ محمد الرسول اللہ. دینے والا کون؟ اللہ. آج سونے تو میدان محشر چ مانگ دا پیا ہے، تینوں بھی کسے نے منگیا سینا، تینوں بھی کسے نے منگیا سینا. بیت اللہ دے اندر کھلو کے منگنے والا خلیل اللہ سی، تے منگیا جا رہا محمد الرسول اللہ نو. تے کھڑا خلیل اللہ بیت اللہ دے اندر، کھڑا بیت اللہ دے اندر، تے اس شہر دے اندر منگیا جا رہا ہے جے دے شہر دیاں عرشاں والے نے قرآن دے اندر قسمہ چاہیاں نے. لا اقسم بہذا البلد، سونیا میں تیرے قدمہ دی برکت نال میں اس شہر دیاں قسمہ کھانا. تیرے آنے تو پہلے تے دنیا انہوں بکا کہندی سی، اللذی بھی بکتا مبارکہ. تیرے آنے تو پہلے تے دنیا انہوں بکا کہندی سی، تیرے آنے تو پہلے تے انہوں ابراہیم خلیل اللہ غیری زیزر ان کہندے سن، بیوادی غیری زارین کہندے سن. پر سونیا تیرے قدم لگے نے تے میں انہوں مکہ المکرمہ بنا دیتا جے. میں سبحان اللہ کہہ دے نظرہ، میں کیوں نہ کماں. تیرا در ہو میرا سر ہو، میرا دل ہو، تیرا گھر ہو، تیرا گھر ہو. تمنا مختصر سی ہے مگر تمہید طولانی. دیار یسرب میں گھومتا ہوں،
توجہ رہے، نبی کی دہلیز چومتا ہوں، شراب عشق پی کے جومتا ہوں، رہے سلامت پلانے والا ایسا کیے کوثر جے مانگدا جا، میں گل پیا کردہ سی مانگدا جا، میں عطا کردہ جا مانگا، سونا مانگدا جائے گا، رب عطا کردہ جائے گا، مانگتے صحیح نہ سونیا میرا محبوب مانگدا جائے گا، مانگدا جائے گا، جدوں ایک بندہ بھی جہنم دے اندر نہ رہ جائے گا، اس وقت میرا محبوب اللہ دے سامنے کہن گے یا اللہ بس میں راضی ہو گیا، سونیا میں اعلان کیتا سینا وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، راضی ہو گیا ہے، خوش ہو گیا جے، سبحان اللہ، میریاں محبتاں نبی نال، تیریاں محبتاں نبی نال، کائنات دے لوگاں دیاں محبتاں نبی نال، میں کیا کر محبت جے دے نال محبت کریں گا، او دے نال قیامت دے دن حشر ہوئے گا، صحابہ نے محبت حضور نال کی تھی، آج بھی ویکھ ابو بکر صدیق مصطفیٰ دے روزے دے اندر ستا پیا جے، عمر فاروق نے محبت کی تھی، آقا دے نال ستا پیا جے، انشاءاللہ میرا محبوب کدی حوض کوثر تے ہوئے گا، اللہ دی قسم کدی حوض کوثر تے ہوئے گا، کدی مقام محمود تے ہوئے گا، یہ میرے محبوب نو شانہ منیا نے، آ جاؤ کاڑے والے اگر مرتبہ چاندہ جے، اگر مقام چاندہ ہے تے پھر صحابہ دے نال محبت کر، اے ویکھ لا ذرا پیار کرنے والا بلال کتھے پہنچ گیا جے، بلال نو کی عظمتاں مل گئیاں، میری محبت مصطفیٰ نال، میں ذرا عقیدہ دسن لگا، میری محبت مصطفیٰ نال، صحابہ والی محبت، صحابہ والا پیار، چشتی صاحب جملہ قابل غور، دیکھو میرے مصطفیٰ دے نال سونے والا کون ہے؟ دسو ذرا، ابو بکر صدیق دی خلافت دا وقت 2 سال مدینے چ جلوس نہیں آیا، عمر فاروق دا 10 سال کچھ ایام مدینے چ جلوس نہیں آیا، حکومت اپنی، اور پھر اگے چل، اے عثمان غنی 12 سال مدینے چ نبی دے نام دا 12 ربیع الاول دا جلوس نہیں آیا، علی المرتضیٰ نے کوفے دے اندر جلوس نہیں کڈیا، امامہ نے جلوس نہیں، محدثین نے جلوس نہیں، میری محبت او محبت ہے جیڑی صحابہ دی محبت ہے، میرا پیار او پیار جے جیڑا امامہ دا پیار ہے، میرا عشق او عشق جے جیڑا بلال دا ہے، خبیب دا ہے، زبیر دا ہے، معاویہ دا ہے، صحابہ دا ہے، اے ویک حضرت خبیب نو تختہ دار تے چڑھ گیا، عشق دا سانو سبق پڑھا کے گیا ہے، بلال حبشی کولیاں تے لیٹ گیا، اے حلوے دے محبتاں تو سارے کر لیندے نے، ہاں اے تسی جڑا کم پھڑیا ہویا ہے نا، اے نات خان معذرت نال عرض کرانگا، نات خانو تسی نہیں، میرا کوئی ہور مطمع نظر ہے، نات خان، اے نات خان نہیں، اے پیسے کھور نے داڑھی منا کے خسرہ بن کے نبی دی نات پڑھ رہا بے ایمان، اے عشق مصطفیٰ جے ہیں دسو، غم مصطفیٰ اگر سینے میں نہیں، دوسری طرح شعر نو بدلا، عشق مصطفیٰ اگر سینے میں نہیں، عشق مصطفیٰ اگر سینے میں نہیں، مدینے میں رہ کر مدینے میں نہیں، عشق مصطفیٰ اگر سینے میں ہے، وحی الاسلام عثمانی میں رہ کر مدینے میں ہے، عشق مصطفیٰ
میرا عشق بلال والا مارا کھا کھا کے تھک گیا ہے کوئی کہندا ہے کو جا کملا تے کسے نہ کم دا کو جا کملا تے کسے نہ کم دا تے پتل نالوں کھوٹا سونے نال بٹایا یو سامی تے کتنا پایا یو ٹوٹا سن کر حضرت آکھے یو سنو کہ تسی کی جانو اس گل تائیں قدر جواہراں جانن جوری تے بے قدراں خبر نکائی ہونے نہ سدو اے چپ نات خانہ نے نا ساڑھا عقیدہ دباتا ہے عقیدہ ساڑھا دباتا ہے اے گانیاں دی طرزاں تے ناتا ویکھو خسرا نچدا پیا ہے گانیاں دی طرزاں تے ناتا بنا کے لے کے پھر پیسے منگن گے کہ انہیں پیسے دو گے تے ایسی آنا ہے تسی تے عقیدہ رافضیت دا اجاگر کرنے والے ہو ساڑھے اکابرین نو کی جواب دو گے جنہیں مر گئے عقیدے تے محنت کر دے جنہیں سوا ہو گئے کٹ گئے اور جنہوں نے ساری زندگی عقیدے دے اندر گزاری چشتی صاحب بھی عقیدہ توحید بیان کرتے رہے الحمدللہ طالب علم میرے جتنے ساتھی عقیدہ توحید تسی ناتاں دے ویچ عقیدہ تم دیتا ساڑھے عقیدے نو خراب کر دیتا ہے اوے میں عرض کراں گا علماء دا مجمع بھی بہت زیادہ کثیر تعداد نال علماء بنو خطیب بنو ہاں اے یعنی کب تسی کم پڑھے ہیں نا اے بند کرو مولانا حنزلہ بیٹا ہے نا سادسہ دے وچ بہت اچھا کلام پڑھدا بھی ہے تے لکھدا بھی ہے امان نوس مدرس صاحب پورا کتاباں پڑھاندا اتھے آ کے طالبات نو میں کہا گل سنو میری مینوں نعت خانی چاہیے خطیب بن عالم دین بن عقیدے دی اصلاح کرنی ہے پیسے کٹھے کیتے میں قبر چو آگے تیرے جتیاں مارنی ہیں ویسے ہاں میں کہا بندہ بن کے کام کر عالم دین بن اور سارے علماء بنو ہے کہ یہ ڈرامہ بازی ہیں یہ تسی بھی اگے ماشاءاللہ میرا دل کردہ میں پھاڑ لوا متیر تے لال میں جتی تے نہ دے پیچھے ہو جاؤں ایک کڑا کام ہوا ہے جی ایک وہ کام ہے دسو تسی سارا عقیدہ انہاں دا تھوپ دے پے ہو ساڈے تے انہاں دی گل ساڈے تے کر رہے ہو ساڈے اکابرین نے کیتا ہیں کمتر دا کلام ہوندا سی حافظ شریف ہیں جی منسنا بات یہ دا پیغام اج بھی پہنچ رہا ہے اسی نبی پاک نہ پیار کر دے ہیں اسی نبی پاک دے پیارا نہ بھی